زمانہ کافراں دا ہے، تے بیوہ عورت دا یتیم بچہ ہے۔ 8-9 سال دی عمر ہے، ماں دا لباس تکیا ہے، بوسیدہ پھٹیا جسم نظر آوندا ہے۔ ماں نوں کہن لگا، ماں تیری حالت میرے کول برداشت نہیں ہوندی، مہربانی کر، ایڈا وڈا عرب دا شہر ہے، ساڈی برادری، دادکا، خاندان، نانکا ہے، مامے چاچے تائے میرے ہون گے، میں تیرے جسم دا سوال کراں گا، میں بندوبست کراں گا، لے کے آواں گا۔ ماں کہن لگی، پتر نہ جا، میں جاننی، غریبی امیری دا فرق آوے تے گوڑھیاں رشتہ داریاں ٹٹدیاں۔ ہک بھرا افسر لگے نا تے شہر وچ کوٹھی ہووے تے دوآ 500 مزدوری کرن والا، او اوکوں نہ دھی دیندا ہے نہ لیندا ہے۔ ماں وی ہک ہے، پیو وی ہک۔ میرا سٹیٹس ہی نہیں ہے یہ تو، بلکہ اوہنوں بھرا ہی نہیں تسلیم کردا۔ جے بھل کے بھرا ملن ٹر جاوے نا شہر، تے اوہدے افسر پچھ لوے کون ہے، کمی ہے۔ آ امت رسول دی، اچے رسول دی امت۔ میں دوسرا حصہ انشاءاللہ شروع کراں گا، جیہڑا ضرورت ہے وقت دی۔ ایہہ تے ساڈے ایمان دا اک ذوق ہے نا، ایہہ ساڈے ایمان دا ذوق ہے، جیہڑا اسی اپنے ایمان نوں حلاوت دینے، مٹھاس پہنچدی ہے، سرور پہنچدا ہے، راحت پہنچدی ہے۔ ذکر مصطفیٰ، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت مصطفیٰ سن کے دل باغ باغ ہوندا ہے۔ ماں کہن لگی، پتر نہ جا، میں ازمائی بیٹھی ہاں، تینوں خیر نہیں لبھنی۔ ضد کیتی، مجبوراً ماں نوں اجازت دینی پئی۔ آیا ہے، پہلا دروازہ کھٹکایا۔ کون؟ فلاں یتیم آں، فلاں دا پتر آں۔ منحوس، تو منحوس ہے، چلا جا۔ تیری وجہ نال تیرا باپ مر گیا، ایڈا منحوس۔ طعنے ملنے شروع، دوسرے تے آیا، 10ویں تے آیا، کوئی الغرض کوئی دروازہ نہیں کھلیا۔ جے کھلیا، انہاں لتاں ماریاں، ٹھڈے مارے، مہنے مارے، دل ٹٹیا۔ شام نوں واپس گھر جا رہیا ہے۔ ماں نوں تے خبر سی نا، جاندی سی اینوں ککھ نہیں لبھنا۔ ماں دروازہ کھول کے اگے آ کے پتر نوں سینے لایا، آنسو پونجھے۔ ماں، جس دروازے تے گیا مینوں ٹھوکر ملی، مہنا ملیا مینوں یتیمی دا، مینوں منحوس سڈیا گیا، مینوں طعنے مارے گئے۔ ماں، آخر ایڈا وڈا شہر عرب، کوئی ایسا دروازہ نہیں جتھے یتیم نوں آسرا مل جائے، یتیم نوں سہارا مل جائے؟ ماں، کوئی انج دا دروازہ نہیں؟ ماں کہن لگی، پتر دروازہ ہے، پر ساڈا تے اوہدا مذہب نہیں رلدا۔ دروازہ ہے، پر اوندا ساڈا مذہب نہیں رلدا۔ پتر کہن لگا، ماں، اس مذہب تے لعنت پا جتھے یتیماں نوں ٹھڈے ملن۔ چھڈ اے مذہب، مینوں دروازہ دس۔ ماں کہن لگی، پتر، اس دروازے والے دا نام محمد ہے۔ کی نام ہے؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ ماں نوں علم سی کہ اتھے لا ہے ہی نہیں، نہیں ہے ہی نہیں۔ اتھے اپنے پرائے نہیں ویکھے جاندے، صرف درد ویکھے جاندے۔ درد۔ او آئی سی نا حاتم طائی دی بیٹی، تے رسول اللہ چادر دتی سی، سر کجیا۔ صحابہ عرض کیتی، یا رسول اللہ، کافر دی دھی ہے۔ فرمایا، ہے تاں دھی نا۔ بھاویں مسلمان دی ہے، بھاویں کافر دی ہے، تاں دھی نا۔ اپنا پرایا نہیں، درد۔ ماں کہن لگی، پتر جا۔ بخوشی اجازت دے دتی۔ کہن لگی، پتر ہک ضرور کریں، ادب کریں، محمد دی شان بڑی اچی ہے، ادب کریں۔ آیا بارگاہ مصطفیٰ کریم دے اندر، چھوٹی جئی عمر 8-9 سال دی، صحابہ تکیا پھڑ کے لے گئے بارگاہ رسالت مآب وچ۔ دونوں چھوٹے چھوٹے ہتھ اللہ دے حبیب دے پیراں مبارکاں تے رکھے۔ رسول خدا فرمایا، کون؟ یا محمد، یتیم ہاں۔ یتیمی دا نام لیا، رسول خدا دے آنسو چل پئے۔ یا محمد، میں رشتہ داراں کول گیا، مینوں ٹھوکراں ملیاں، مینوں یتیمی دا مہنا ملیا، مینوں منحوس سدیا گیا، میں ماں دے لباس دا سوال کیتا، مینوں انہاں ٹھوکراں ماریاں نے۔ صحابہ فرماندے نے، اللہ دی قسم، اللہ دا نبی اس بچے دیاں گلاں سندا تے نال روندا۔ سوال میں کرنا، یا محمد، مینوں ماں دا لباس دتا جائے۔ صحابہ فرماندے نے، اللہ دی قسم، ایڈا سخی رسول اپنا قمیص مبارک اتارے، لپیٹ کے اس یتیم نوں پھڑا دتا، ٹٹیا دل جوڑ دتا۔ ہن یتیم آ رہیا خوشی، ماں ویکھیا، سینے لایا، ماں، ایڈا رحیم محمد، میں یتیمی دیاں گلاں کردا ساں تے ماں محمد روندا سی۔ میں سوال کیتا تیرے لباس دا، محمد اپنا کرتا لاہ کے، اتار کے مہر نبوت والا جسم شریف ننگا فرما لیا، پر میرا دل رکھ لیا۔ ماں، لعنت پائے مذہب کفر شرک چھوڑ، آ محمد دی بارگاہ چ اپڑیے تے غلام رسول بن جائیے۔ انہاں انہاں دائیاں نوں کی پتہ اے یتیم نہیں۔ اللہ دے رسول فرمایا، جیہڑا یتیم دی کفالت کرے بلوغت تک، اوہدا خورد نوش، اوہدا لباس، اللہ دے رسول فرمایا، میں محمد ضامن ہتھ پھڑ کے ایویں جنت وچ لے جاواں۔ انج دو انگلیاں رسول۔ اج قسم خدا دی، اے نیٹ تے یتیم بچیاں شہر لاہور دیاں، والد فوت ہو گیا، رو کے بیان دے رہی ہیں کہ ساڈے گھر دا راشن پانی مک گیا، اساں اپنا جسم ویچ کے نا، سمجھ گئے؟ اج گھر دا چولہا چلا رہی ہیں یتیم بچیاں۔ لکھ لعنت ہے جے حکومت تے، انہاں زمینداراں دے پیسے تے لعنت۔ ہن میں تینوں سوال کرنا، انہاں یتیماں دی عزت بارڈر پار ہندو آ کے خرید گئے؟